اج کل تے پیر تے فیس بک دے اوتے ویکھو نا ہر روز کہے نہ کہ بابے نو بیبیاں چھتر پھیردیاں ہوندیاں بولدے نہیں اس طرح ہی ہے نا وہ جنہ چر پھڑیا نہ جائے وہ اصلی تے جدو پھڑ کتے پھر نقلی اینو ساڈے اس جملے دی سمجھ نہیں آئی اے تے بیبیاں نو باواں چ لے کے نچن ڈے نے نس خبیث تے جنوں میں پیر بنیا او دا شرم و حیا ویکھو بیبیاں مسئلہ پوچھو اپنے روحانی باپ کو بھی پوچھو تے پردے تو پیچھے پوچھے آگے ہائے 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 تے اماں جی عائشہ صدیقہ دے حجرے پردہ لڑکے ایسے پردے دے دجے پاسے بیٹھ کے عورتاں مسائل بلکہ ایک عورت آئی انہیں پردے دے تھلیوں دی ہاتھ تھگے کی تھے انہیں سمجھیا ہاتھ دے ہوتے ہاتھ رکھ کے بیعت کری لیکن نبی علیہ السلام نے کپڑا رکھیا سے کپڑے دی ایک نکر تو عورت پھڑ دی دوسرے پاسے آقا یہ بیعت ہو گئی لیکن اس عورت نے سمجھیا ہاتھ دے ہوتے ہاتھ رکھ کے بیعت کری اس بی بی نے پردے دے تھلیوں دی ہاتھ تھگے کی بس انگلیں گئیاں نے ہائے آقا دی نظر پئی میرے نبی نے اپنی آنکھاں نو بند کر لیا پھر اس عورت نو نہیں مخاطب ہو کے کیا کہ عورت تو اپنا ہاتھ پیچھے کر لے اماں جی عائشہ نو مخاطب ہو کے کیا عائشہ اس عورت نو کہ ہاتھ پیچھے کر لے محمد کسے غیر محرم عورت دیا انگلا بھی نہیں دیکھنا چاہتا کائنات کو لے آؤ تو صحیح نوجوانوں جس نبی دی سیرت دا کلمہ نبی دا کلمہ پڑھے ہے وہ دی سیرت دیکھو کتنی یاد ہے ہائے ہائے اور ایک حدیث اور سن لو مسئلہ واضح ایک صحابیہ آئی کہنے لگی اللہ رسول میرے خاوند نو دم کر دے آپ نے فرمایا بی بی تو چل میں ہونا عورت کہنے لگی اللہ رسول میں تھونوں اپنے نال لے کے جا کتے لے کے جانے گل بڑی اہم سن والی اپنے نال لے کے جانے آقا فرماندے نے نہیں میں آ جانا تو گھر چل پندی اللہ رسول نہیں میں نال لے کے آپ فرمان لگے تینوں پتہ لگا تیرے خاوند دی اکھاں دے اندر چٹا اترا ہے کہنے لگے اللہ رسول میں تینوں چنگا بھلا چھڈ کے آئی فرمایا جا کے پتہ کر عورت دوڑی آن کے خاوند دی اکھاں دیکھ رہی ہے نبی علیہ السلام ہی پیچھے آن کے دروازہ کھڑکا کہنے لگی اللہ رسول کوئی چٹا نہیں تو ہی دے چٹا اترا ہے فرمایا بی بی کائنات دی کوئی ایسی آنکھ ہے جنہیں چٹا نہیں پھر اللہ رسول منو کیوں بھیجا فرمایا محمد دی غیرت محمد دی شریعت محمد دا شرم و حیا اس بات دی اجازت نہیں دیتا کہ بی بی میں تیرنا برابر تے بازار دے اندر چل کے تیرے گھر دے اندر آ وہ کائنات دے نبی دی سیرت تے پڑھو میرے آقا اپنی بیوی دے نال کھڑے نے رات دا ٹائم گزرن والے دو صحابی ہائے آقا انہوں نے آواز ماری فرمایا جانے والوں میں محمد ہاں اے میری بیوی ام سلمہ ہائے ہائے اتنے محتاط تے آج اسی انہیں محتاط ہے اور نبی دے صحابہ دی عظمت والی دیکھو قرآن نے کی کیا ہے والذین هم لفروجہم حافظون نبی دے صحابہ اپنے جسمہ دی حفاظت کرنے والے تے جدو نبی دے یارانے یمن دے وچوں ایک بی بی نو قید کر کے آندا اے دا نام ہے صفاہا عدی دی بہن تے حاتم تائی دی بیٹی ہے صحابہ انو گرفتار کر کے لے آندے نے تے نبی دے یارانے آندا تے مسے نبوی دے اندر آندی ہے یہ دے سر تے کوئی چادر نہیں سر ننگا تے جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نے ایسرا کر کے دے سر نو اپنی چادر دے نال ٹک دیتا ہے اے جے پیر آج تے لئیاں چادراں بھی لا لیں دے رہے اتنا شرم و حیا دا پیکر صحابہ کہنے لگے اللہ رسول یہ بیٹی دے دشمن دی ہے بیٹی دشمن دی بہن دشمن دی ہے کمبل پاک مسمل چادرے دے سرتے دے فرمایا محمد دی عدالت بیٹی عیسائی دی ہوئے یہودی دی ہوئے مسلمان دی ہوئے سارے دیا عزتاں سانجی ہی
ہائے ہائے اے سبق دیتے تیری نظر اٹھے تو پیغمبر علیہ السلام دی شرم و حیا نو یاد کریا نوجوانوں نمازی بن جاؤ اے صحابہ دا عمل دیکھو ادا خیمہ مسجد نبوی چ لگ گیا اینو قید کر دیتا ہے ماحول دا اثر بندے تے بڑا ہوتا ہے بلال دی اذان سنی پیغمبر دی زبان جو قرآن سنیا کلمہ پڑھ کے مسلمان ہو گئی آقا علیہ السلام نے کہیں اللہ رسول میں نو میرے بھائی ادھی کیوں دے پچھاؤ وہ شام دے جنگل چ ڈیرے لا کے بیٹھا ہے انہوں جا کے میں ملا انہوں کہا کتے لکدا پھرنا ہے کائنات دے سارے سکون تے اللہ نے محمد دیاں جتیاں چ رکھ دیتے ہائے آقا فرماندے نے ادھروں کو قافلہ آئے گا تو ادھر تینوں بھیج دیا ہن دشمن دی بیٹی دشمن دی بہن کی آندی اللہ دے رسول میں کسے قافلے نے نہیں جانا جیڑا شرم و حیا میں تیرے پروانیاں دی اکھاں وچ ویکھیا او کسے وچ نظر نہیں آیا سمانے سفر بنی ہے قافلہ ٹردا ہے منزل بے منزل طے کر دے جنگل دے قریب پہنچ دے نے ادھی دوروں ویندا ہے اے جڑی سواری تے سوار ہے اے تے میری ماں جمی پین صفحہ لگ دی ہے آؤندا اپنی پین نو اپنے سینے نہ لاندا ہے تے گل سنن والی جے نوجوانو مرید کیاں دے پاسیو اپنی پین نو سینے نہ لاندا ہے تے آندا کی اے پینا باقی گلاں بعد چ کرانگے لڑاں گے بعد چ اینے دن مدینے رہ کے آئی ہیں تیریاں عزتاں دا کی حال ہے اینے جوانا نہ سفر کر کے آئی ہیں جنگلا چوں دس تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں دشمن دی بیٹی تے دشمن دی پہن کی آندی ہے ویرا او عزت تیرے گھر دی چار دیواری چ نہیں ملی جیڑی عزت میں محمد دیاں جتیاں جو پا کے آئی ہیں نعرہ تکبیر مقام مصطفیٰ شان مصطفیٰ عظمت صحابہ او ایڈے ایڈے جوانا نہ سفر کر کے آئی ہیں جنگلہ چو گزری ہیں تیریاں اسلامی بچیاں نے کہ نہیں ہون بیٹی کی آندی ہے عدیدی پہن آندی ہے ویرا او حیا او شرم میں تیریاں اکھاں چ نہیں ویکھی جڑا حیا میں محمد تے یاراں دیاں اکھاں چ ویکھیا اوے اپنے دے سارے صفتہ کر دے ہی نے مزہ دیتا ہے دشمن دی زبان جو صفتہ نکلا تے آندھی کی ہے سن وے ویرا اے جیڑے وانگ فقیرہ نال میرے نہیں آئے پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑونگے ادھی پنی تک چادراں لٹکل تے گٹے دسن پہ ننگے بیڑیاں دے تھا کنڈے ٹونگے ہاتھ وچ پکڑے آسے ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے سر تے ٹوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیرا چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیرا تے گل بڑی پیاری ہے متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل منہ ذکر خدا دا بولن نہ اکن نہ رجل یہ لے گے سی مینو لے آئے نہیں مینو یہ ایڈے نہیں بولے بالے اکھ چاہ اے نانیوں تکیا یہ ایڈے نہیں کرما والے وے ویرا تو کی
انہاں دیاں صفتاں سننا ویکھ انہاں دا چالا ویکھن والا ہی اکو پیر انہاں دا جدا نام محمد آلہ اس واسطے میرے بھائیو اپنی آنکھاں دے اندر اپنی زندگی دے اندر حیا پیدا کیجئے شرم پیدا کیجئے نہیں تے پیغمبر دے سیرت جدو صحابہ دا قافلہ وڑے ہے ایک حکمران نے بنا پھوا کے بیبیاں نو اگے پیش کیتا کہ نبی دے صحابہ آ رہے نے تے وہ ویکھن گے لیکن ایک صحابی نے وچوں ایک آیت تلاوت کی تھی وہ آیت سن لو تے میں اپنی بات مکانا انہیں جدو آیت پڑھی نا صحابہ داخل ہو رہے نے اگے عورتاں کھڑیاں نے تو انہیں آیت پڑھی ہے قُلِ الْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا يَصْنَعُونَ صحابہ گزر گئے ہائے اکھاں قدمہ تو اٹھتے نہیں آئیاں انہوں نے کیا ہے آن والے کو فرشتے ہی لگ دے نہیں انسان نہیں لگ دے نہیں تے نبی یوسف وال ویکھ لے بی بی ستویں کمرے چلا گئی دروازے بند کر لے آندھی قالت حیت لک اللہ یوسف ایک دفعہ تے ویکھ تے کو جواب کیا ہے قال ما زلہ تے نبی علیہ السلام نے کی فرمایا جس نوجوان نو عورت برائی دی دعوت دے وہ کہہ دے میں اللہ کو لو ڈرنا میں اس نوجوان نو اپنے عرش دا سایہ دیاں گا سبحان اللہ سبحان عرش دا سایہ دلی دے اندر نا ایک واقعہ جدو ہی بخاری پڑھنے ہیں نا مولانا فروغ راشدی صاحب حفظہ اللہ دے کو انہوں نے واقعہ سنایا دلی دے اندر ایک نوجوان طالب علم سی گھر دے وچوں نا روٹی لے ہوندا سی انہاں دی ایک جوان لڑکی انہیں او دی نظرے دے پئی اتنا خوبصورت نوجوان او دے ماں باپ جدو گئے روٹی لین واسطے انہیں کہا اندر آ جا میں روٹی پکا کے دینی اس عورت نے سارے کپڑے اتار لے برائی دی دعوت دیتی وہ نوجوان کہنے لگا ٹھہر میں ذرا واش روم چ ہو جا واش روم چ گیا پخانہ کیتا اپنے جسم تے مل کے باہر آ گیا اس عورت نے تکے مار کے نوجوان نو اندروں باہر کر دیتا سردی بڑی ایک ہی سوٹ جا کے توتا پایا سردی دی وجہ تو بخار ہویا اللہ نو پیارا ہو گیا جدو ایدی قبر بنائی گئی دفن کیتا گیا ایدی قبر دی مٹی جو بھی خوشبو آ رہی سی نوجوانوں جیڑا انسان اپنی آنکھ اپنی شرمگاہ دی حفاظت کرتا ہے او دے مرن تو بعد او دی قبر دی مٹی جو بھی خوشبو ہوتی ہے اس واسطے میرے بھائیو اپنی جوانی نو برباد نہ کیجئے اپنی جوانی دی حفاظت کیجئے میری نوجوان بیٹیوں بہنوں اپنی آنکھ دے اندر حیا پیدا کیجئے پیغمبر دیو صحابیہ جنہیں آن کے مرگی دا دورہ پہندہ ہے تو انہیں کی کہ اللہ دے رسول دعا کر دے اللہ شفا دے کہ آپ نے کی فرمایا اے بی بی شفا لینا چاہیے جنت اللہ دے رسول میں سمجھی نہیں فرمایا شفا لینی ہے جنت اللہ دے رسول جنت فرمایا جنت دی ضمانت میں دینے دینا صبر تو کر لے ہائے ہائے صبر تو کر لے عورت کہنے لگی ٹھیک ہے اللہ رسول جنت دی ضمانت تھوڑی زبان نبوت جو مل گئی صبر میں کرا عورت چلی پھر واپس آئی کہنے لگی اللہ دے رسول جدو منو مرگی دا دورہ پہندا ہے نا میرا حیا ستر جرہ ننگا ہو جا اللہ اکبر اللہ رسول دعا کر دیو نا منو مرگی دا دورہ پہ میں بازار چ گلی چ نگا میں بے پرد نہ ہوگا بیبیو تسی تے آج بند سور کے بازار کے اندر نکل دیا تو پھر تبصرہ کر دیا دکاندار ساڑھے وال ویندے مجھے سبھی کہتے ہیں کہ نیچی رکھ نگاہ اپنی انہیں کوئی نہیں کہتا نہ نکلو یوں حیا ہو کر میرے بھائیو اگر بازار تے وچوں ہی گوشت لے ہوندے ہیں 2 کلو 3 تے کسائی نو کیا نے اخبار چ لپیٹ کے دے یہ 2-3 کلو گوشت تے لپیٹ کے لے ہونا ہے تا 2-2.5 من دا گوشت ایویں لگا پھر اینو لپیٹن دی لوڑ کو نہیں
وہ بول دے نہیں وہ انہوں لویٹن دی لوڑ کوئی نہیں. میرے بھائیو بندہ دیوس ہے جیڑا اپنی بیوی بیٹی بہن نو بے پرد لے کے باہر نکلتا ہے. دیوس نو 500 میل تک جنت کی خوشبو نہیں آئے گی. اس واسطے نوجوانوں اپنی بہن نو لے کے نکلو, با پرد لے کے نکلو. اگر کوئی خاوند اپنی بیوی نو لے کے نکلے, بیٹا اپنی ماں نو لے کے نکلے, اگر کوئی بھائی اپنی بہن نو لے کے نکلے, بے پرد نہ لے کے نکلو, با پرد لے کے نکلو. عورت وہی ہے جڑی پردہ کرے. جڑی عورت پردہ نہیں کردی عورت کہلان دی حقدار نہیں. اس واسطے ہی میرا میسج ہے اج دی کانفرنس کے اندر کہ اپنی آنکھاں دے اندر حیا پیدا کیجئے, شرم پیدا کیجئے اور گناہاں تو تائب ہو جاؤ, گناہاں تو بچ کے زندگی گزارو. انشاءاللہ تعالی دنیا دے اندر زندگی رمضان جیسی گزار جا, تیری موت عید جیسی آ جائے گی. وآخر دعوانا ان الحمدللہ.